واجب التکریم حضرات کرام، اللہ تعالیٰ دی مہربانی نام اور تہاڈی دعاؤں دی برکت نام میں پھر کافی دیر تو بعد تہاڈی خدمت حاضر ہاں۔ اس عرصے تسی بھی غیر حاضری محسوس کی، بڑے دوست مینوں فون کرتے رہے، میں بھی اپنی جگہ تے بے قرار سی، کیونکہ میرا لوں جڑا ہے اللہ تعالیٰ دی توفیق عنایت نہ اس گل یہ نکل جائے دم تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت، یہی آرزو ہے۔ یقین جانو میں نہ وقت ندا تسی دوڑے بیٹھے ہو، کوئی آیت پوچھ رہا ہوئے کوئی دس دیں موت آ البیرونی دا جدوں میں واقعہ پڑھیا، علم دا شوق جنوں اللہ تعالیٰ دے دے، کچھ قارون دی وراثت دے مالک بن گئے، خزانے اکٹھے کر دے، کچھ انبیاء علیہ السلام دی جائیداد دے مالک بننا چاہتے جو اللہ دے رسول دے کے گئے علم حاصل کریے۔ تو علم دا شوق اتوں تک کہ البیرونی جنہیں کتاب الہند لکھی، موت دا وقت آیا، ایک فقیر اور عالم ملنے واسطے آ گیا تو انہیں آخیا تمہوں حضرت جی آخیا سی بھی ستیلی ماں جڑی ہے باپ دی کئی بھی ستیلی ماں دی وراثت دا بھی کوئی اسلام ذکر کوئی آیا ہے، کوئی حصہ کسی نے لکھا؟ تو فقیر کہنے گال بیرونی یار تو مرن دیا تینوں ستیلی ماواں دے مسئلے دی پئی ہے۔ تو البیرونی نے کہا کہ میں دین دا ایک مسئلہ سیکھ کے دنیا تو چلا جاؤں تو جاہل مرنا چنگا۔ ہاں اس پاروں ہی کئی ایسے سلطان اور حکمران مسلمانوں گزرے جنہوں نے اللہ عقل دیتی تھی، اگر وہ علم تو محروم رہے تو سلطان ابراہیم گجرات کاٹھیا وار دے علاقے فقیر عالم سی، بہت بیمار ہو گئے تے ریاست نو مان سی، سلطان نو فخر سی میری سلطنت یہو جہا عالم رہی، تو چار پائی دے گرد پھرے تے نال دعا منگے بے اللہ میری جڑی عمر ہے نا سلطان ابراہیم جیسا عالم دے دی۔ کہ لوگوں نے آخیا تو یہ دعا کرو، نے آخیا یار سلطان ابراہیم روز جمدے رہنے یہو جہے عالم روز پیدا ہوندے، جس سے رب دی خاص مہربانی ہوندی بے اپنے دین دے ول کسی نو لا دے اور صحیح معنی دین دا خادم بنائے۔ تے کمال کسی دا بھی کوئی نہیں، میں نا اللہ تعالیٰ مولانا جلال الدین رومی تے رحم فرمائے، انہیں توحید دا نقطہ سمجھایا بس جدوں سانوں کچھ اللہ تعالیٰ دے دیندا نا تو پھر بعد اسی کوئی محنت کر دیں جانے میرا میرٹ ہے، انما اوتیت علی علم عندی، میں اپنی مہارت نہ سیکھیا، ایک قدم پیچھے نہیں جاندے، مہارت کتوں آئی سے؟ ہن تے مہارت ہے جڑا تو تندرست بنیا، دماغ بنیا، کاروبار دی سمجھ دیتی، ہن تے باقی تو یہ ہی کام کر رہا، مگر یہ کتوں آیا تینوں ہاتھ؟ داد اورا قابلیت شرط نہیں آندا، انہیں جو کچھ دتا پہلاں تہاڈیاں قابلیتاں دیکھیاں، تسی تے ہے ہی نہیں، کنے کچھ کر کے بکھایا سی، کسی نے علم دیتا، کسی نے حسن دیتا، کسی نے طاقت، کسی نے مال، وہ کیڑی قابلیت سی میرٹ اس وچ تمہیں دیتا؟ داد اولا قابلیت شرط رے بلکہ شرط قابلیت داد اس، یہ میرٹ بھی وہ انعام ہے، اگر کسی نے کوئی شاید دیتی تو فضل ہے، ورنہ باقی بھی تو اس طرح ترے پھر دے، انہوں نے کوئی رب دا نقصان کیتا یا اللہ تعالیٰ دے ماں مارے کوئی ساری صدقے بولی نہیں، یہ ہوتی مہربانی، کسی سے فضل فرماتا کسی نے نہیں وہ شاید دیتی، کسی دا صبر ازماؤں کسی دا شکر ازماؤں۔ تو اس تو علم دین دی خدمت اگر کوئی شخص لگ جائے ان میں سمجھنا چاہیے منت منے کہ خدمت سلطان ہم ہی کریں، تو احسان کی چاہنا تو بادشاہ دی نوکری کر لو، اگر نوکری کسی نے مل جائے حکومت کوئی نوکری دے دے وہ آخر جی میں تھوڑی بڑی خدمت، احسان تو بادشاہ دا من حکومت دا من جنہیں نوکر رکھ لیا کنے درخواستہ لئی پھر دے، منت منے کہ خدمت سلطان ہم ہی کنی، منت شرا صدب کے خدمت گزاشت تک، احسان ہو دا من جنہیں آخر چل پرچی ہو جا، اس تو مالک نے اگر پرچی کہہ دیا تو وہ فضل منے تو سر نیواں کرے، اور اس کو کوئی دین دی گل پوچھنا آوے، مالدار کو کوئی مالی ضرورت لی آوے سمجھے، جویں امام جعفر صادق علیہ السلام فرماؤ دے وہ کسے کاملی بندیاں نو رب تیرے کو کردا تے تیرے تے انعام ہو رہا، تینوں سرخابے پر سی بھی رب نے تیرے بوئے تے گھلیا نہ، کوئی مسئلے پوچھنا ہوندا کوئی مال نہیں ہوندا، تو انہاں دے کم کر ورنہ نہیں کرے گا تو اللہ تیرے کو جو دیتا وہ بھی واپس لے لوں گا اور انہاں دے کام آپ کر دوں گا۔